ہر بندہ انگریزی دے چکراں چ وڑیا ہے تے پنجابی نوں چھڈ گیا۔ تے ایہہ بہت اچھا قدم چکیا تسیں۔ تے پنجابی ساڈے پنجاب دے وچ بولنی چاہیدی۔ تو ایہہ تسیں کوشش کرو گے اپنے علاقے دے وچ، اپنے متراں دے وچ، اپنی فیملی دے وچ پنجابی نوں پروموٹ کرن واسطے اور پنجاب دی اس تحریک نوں اگے کھڑن واسطے، جیہڑیاں زیادتیاں ہو رہیاں نیں، جیہڑی عام بندے نال استحصال ہو رہیا ہے، ماڑے دا استحصال ہو رہیا ہے، اوہدے وچ تسیں کچھ اپنا حصہ، امید ہے کہ تسیں کرو گے تے تسیں جا کے اس سلسلے وچ ایہہ لوکاں نوں دیو گے تے ایہہ پروگرام ٹھیک رہے گا۔ اور تسیں کی کر سکدے ہو اپنے طور تے؟ ہاں جی، اسیں اپنے پنڈ دے وچ، اپنے محلے چ، اپنے سارے علاقے دے وچ پنجابی بولو، جیہڑی ساڈی مادری زبان ہے۔ تے دوسری، ایہہ بہت ضرورت ہے پنجابی زبان دی۔ انگلش وغیرہ ایہنوں بہت گھٹاؤ۔ ساڈا ہر بچہ بچہ اج کل انگلش دے چکراں چ وڑیا ہے۔ اوہنوں وی استعمال کرو، لیکن سب توں زیادہ ساڈی پنجابی جیہڑی زبان ہے، اوہنوں استعمال کرو، ایہنوں عام کرنا چاہیدا ہے۔